ذکر معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا، احباب دا اس خوبصورت بزم دا تمام انتظام فرمانا، بالخصوص ناظم ضلع محترم جناب حافظ محمد داؤد صاحب حافظہ اللہ، انہاں دے رفقاء، جماعتی احباب، نمازی حضرات، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں بڑی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ برادر محترم چودھری محمد طارق ڈار صاحب حافظہ اللہ تشریف فرما، اسی طرح بھائی عبدالصبور صاحب حافظہ اللہ تشریف فرما، برادر اکبر حضرت قاری محمود الحسن ساقی صاحب حافظہ اللہ تشریف فرما، اور میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا سہیل معاویہ صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار کتاب فرما رہے ہیں۔ اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا، تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اے پکھا بند کر دے۔ ربیع الاول دا مہینہ جو کہ نصف نالوں زیادہ گزر چکے ہیں، اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی ولادت و سعادت ہوئی۔ اس کائنات دے اندر نبی پاک علیہ السلام ہدایت اور رحمت دا پیغام لے کے آئے، اور اللہ تعالی نے جس دور دے اندر، جن حالات دے اندر، جس قوم دے اندر، جن لوگوں دے اندر نبی پاک علیہ السلام مبعوث فرمایا، ان لوگاں دا ذکر اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ بھائی مدثر رحمانی صاحب بھی تشریف فرما نے، اللہ انہاں دانا بھی قبول فرمائے۔ ماشاءاللہ تمام احباب اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ بھائی سیف اللہ صاحب ٹھیٹھیاں تو تشریف لے آئے، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے۔ آئیے بلا تمہید اپنی بات دا آغاز کرنا۔ حضرات، اس وقت ساڑھے معاشرے نو، ساڑھی قوم نو، ساڑھی نوجوان نسل نو نبی پاک علیہ السلام دے آمد دے مقصد نو سمجھن دی اشد ضرورت ہے، کیونکہ اسی کلمہ پڑھن دے باوجود بھی نبی پاک علیہ السلام دے محبت اور وفا نہیں نبھا سکے۔ کلمہ پڑھے، نعرے بھی لائے نے، لیکن محبت کرن دا حق ادا نہیں کر سکے۔ ساڑھی محبت زبان دی حد تک کے، کلام دی حد تک کے، کردار تک ساڑھی محبت نہیں پہنچ سکی۔ محبت اس بات کا نام ہے کہ نبی پاک علیہ السلام نے محبت کی جائے، ساڑھے عمل دے اندر نظر آئے، کردار دے اندر نظر آئے، ساڑھے کاروبار دے اندر محبت مصطفیٰ نظر آئے، ساڑھے کاروبار دے اندر محبت مصطفیٰ نظر آئے، ساڑھیاں خوشیاں غمیاں دے اندر محبت مصطفیٰ نظر آئے۔ ایک ادو ہوئے گا جدوں اسی نبی پاک دے آمد دے مقصد نو سمجھا گے۔ آئیے انشاءاللہ ایہو گل کو ہم سمجھانی ہے کہ پھر گل مکا دینی۔ توجہ کرنا، جڑی میں آیا مبارکہ تساں باپ دے سامنے تلاوت کیتی ہے، وہ دی تلاوت دوبارہ سماعت کرواؤ اور ترجمہ سنو، پھر انشاءاللہ گل شروع کرنے ہیں۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، والذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا
من قبل لفی ضلال مبین۔ سستی لاؤ محبت رکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی بعثت دا مقصد بیان کیتا، نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد بیان کیتا۔ اللہ فرماندے نے والذی بعث فی الامیین رسولا، او ذات رب تعالیٰ دی جن نے مبعوث فرمایا اپنے رسول انہاں لوگاں دے اندر فی الامیین رسولا، فی الامیین رسولا، جڑے نواقب سن، جڑے جان دے نہیں سن، جنہ کوئی علم کوئی نہیں سی، جڑے دین تو دور سن، جڑے رب دی ذات دی پہچان بھول گئے سن، رسولہ دی ذات دی پہچان بھول گئے سن، اپنے اپنے مذاہب تو دور ہو گئے سن۔ هو الذی بعث فی الامیین رسولا، امید دے اندر نبی پاک تشریف لے کر کے آئے، ان پڑھ لوگاں دے اندر نبی پاک تشریف لے کر کے آئے، دین تو دور لوگاں دے اندر نبی پاک تشریف لے کر کے آئے۔ سیرت نگاہ لکھ دے دے نبی پاک جن خلات دے اندر اس کائنات دے اندر آئے، اس وقت عرب دے اندر تین بڑے مذاہب سن۔ کتنے؟ تین بڑے مذاہب سن، ایک عیسائیت سی، ایک یہودیت سی، ایک دین ابراہیم کو منن والے۔ یہودی بھی اپنے اصلی دین تو پیچھے ہٹ گئے سن، عیسائی بھی اپنے اصلی دین تو پیچھے ہٹ گئے سن۔ دین ابراہیم کو منن والے ہمیں چند گنے چنے لوگ رہ گئے سن۔ نہ عیسائی اپنے اصلی مذہب تے سن، نہ یہودی اپنے اصلی مذہب تے سن۔ دین ابراہیم دے اندر بھی خرافات پیدا ہو چکی سن، ہمیں گناہ تے گنے جا سکتے سن لوگ جڑے دین ابراہیم نو منن والے۔ طبقات ابن سعد والا لکھ دے ایک بہت بڑے عالم اس وقت جڑے دین ابراہیم دے پابند سن، انہاں نو زید بن عمر بن نفیل کہا جاندے۔ انہاں دا ذکر نبی پاک نے اپنی زبان پاک تے دروی کیتا ہے، بخاری پاک دے اندر بھی آئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دے آن تو پہلا زید بن عمر بن نفیل اور نہ لوگاں اللہ دی توحید دی دعوت دیا کر دے سن، جڑے بیت اللہ دے در 360 پترا کے انہاں دی پوجا کر دے سن، غیر اللہ دے نام دے جانور ذبح کر دے سن۔ اس دور دے اندر بھی زید بن عمر بن نفیل کیا کر دے سنو رب تو علاوہ کسی دے سامنے سجدہ نہیں کرنا، رب تو علاوہ غیر اللہ دے نام دا جانور نہیں جے ذبح کرنا۔ اس دور دے اندر لوگ جانتیاں دیاں نو زندہ درگور کر دے سن، اور ہم نے نقشہ بھی بیان کیتا ہے، فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ یہ اللہ فرماتے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ انہاں نو پتہ چل جاندا بیٹی پیدا ہو گئی ہے، بیٹی دا نام سن کے انہاں دے چہرے کالے ہو جایا کردے سن۔ تے زید بن عمر بن نفیل جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی اس گھر دا جا کے دروازہ کھڑکاندے، کہندے لوگو اس بچی نو زندہ درگور نہ کریا جے، اے بچی مینوں دے دیو، میں دی تربیت بھی کراں گا تے پرورش بھی کراں گا۔ اللہ دی قسم سیرت نگار لکھے حضرت زید بن عمر بن نفیل کی وجہ کر کے 100 بچیاں نے جڑیاں زندہ درگور تو بچیاں نے ان خلات دا ذکر اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا هو الذی بعث فی الامیین رسولا۔ اللہ فرمایا نہ ان پڑھ لوگاں دے اندر، نہ واقف لوگاں دے اندر، دین تو دور لوگاں دے اندر اللہ نے اپنا رسول بھیجیے۔ میرے پیغمبر آئے نے نبی پاک دے آن دے نال ہویا کیے سونا آیا تے مک گئے اندھیرے دے ہوئے توحید سنت دے سویرے دے سونا آیا
مک گئے اندھیرے نے ہوئے توحید سنت دے سویرے نے وہ دی ذات نے پڑھے دروداں دی برسات کرے دیا نب جاوے شالا حسن و حسین نے نانے دی گل بات کرے دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدھے وہ دینات سنے دیا نب جاوے کو سبحان اللہ اور جنہاں نے بانی ادھرا گج کے کو سبحان اللہ جنہیں ایتھوں جا کے ڈرامے تے بہ جانا ہے مجرے تے بہ جانا ہے فلم تے بہ جانا ہے جا کے رشوت لینی ہے دھوکا کرنا ہے فراڈ کرنا ہے ایتھوں اٹھ کے جا کے ماں باپ دا دل دکھانا ہے ماں باپ دی گستاخی کرنی ہے بھراواں دا حق کھانا ہے بہناں دے حق وراثت تے قبضہ کرنا ہے اور حرام کھانا ہے وہ بے شک نہ بولے تے جنہیں سونے نبھانی ہے بڑا محبت ہے اظہار کرنے شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے تساں کہنا نب جاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے ادھے کو بولو سارے بولو شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے ایک یاد تک کے کلمہ سونے نور اس سونے دے من موڑے نور کہ یاد تک کے کلمہ سونے نور اس سونے دے من موڑے نور ایکو سکھے میری چند عربی مکھ تیرا تکے تیا نب جاوے اور شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے اگلا جڑا میں جملہ پڑھ لگا انشاءاللہ تسی مکمل ایکٹیو ہو جانے ایتوان محبت مصطفیٰ دا دے صدیق اکبر دی محبت دا کرانڈ لگنا دے تسی بالکل اشعار بیدار ہو کے بہ جانے کہ یا پاک صدیق نے غار ہوئے کہ یا پاک صدیق نے غار ہوئے ایک میں تجھا یار ہوئے یا پاک صدیق نے غار ہوئے ایک میں تجھا یار ہوئے ساپ ڈنگ مارے پاوے لکھ واری ساپ ڈنگ مارے پاوے لکھ واری مکھ یار تکے دیا نب جاوے اور شالا حسن و حسین دے نانے دی گل بات کرے دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدھے وہ دینات سنے دیا نب جاوے اللہ تا قرآن کی اعلان کرے فرمایا هو الذی بعث فی الامین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمهم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا کائنات دے لوگوں انہاں خلات دے اندر نبی کائنات تشریف لے کر کے آئے جن خلات دے اندر
جہالت بڑی سی، ضلالت بڑی سی، گمراہی بڑی سی۔ اللہ نبی پاک علیہ السلام نے اے تین گلاں اللہ نے بیان کیتیاں نے۔ نبی پاک علیہ السلام دے آمد دے مقصد اس آیت دے اندر اللہ تعالی نے تین بیان کیتے نے۔ وہ تین چیزاں سن جنہاں تیناں چیزاں دے نال بلال چلدا زمین تے سی، پیراں دا کھڑاک رب دے جنت دے اندر سنائی دیندا سی۔ انہاں تیناں چیزاں نو حاصل کرن واسطے سلمان فارس تو چل کے آیا، صہیب روم تو چل کے آیا۔ انہاں تیناں چیزاں دی برکت دے اللہ دی قسم کالے رنگ والے غلام عزتاں پا گئے، شاناں پا گئے، مقام پا گئے۔ اللہ اکبر، اے تیناں چیزاں دی برکت سی۔ اونٹاں نو چرانے والا سیدنا فاروق اعظم حج کر کے مدینے دی دھرتی تے پتھر دا تکیہ بنا کے، پتیاں دا بستر بنا کے لیٹیا ہویا کردا سی۔ کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر بیٹھ کے کمیا کرتے سن۔ وہ ایتے چیزیں ہی سن۔ آج اسی انہاں چیزاں تو دور ہو گیا، وہابی دور ہے، دیوبندی دور ہے، بریلوی دور ہے، نعرے سارے لاندے پیاں۔ نبی پاک دے آمد دا مقصد کسے نہیں سمجھیا۔ آگے غور کرنا، خالی محبتاں خالی دعوے کم نہیں آنے۔ اللہ اکبر، اللہ غور کرنا، توجہ کرنا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اس کائنات کے اندر کی پیغام لے کے آئے، کی پیغام لے کر کے آئے۔ اللہ فرماتے ہیں رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا میرے سونے دیان تو پہلا جہالتاں سن، ضلالتاں سن۔ نبی پاک نے تین کام آ کے کیتے نے۔ پہلے نمبر تے نبی پاک نے قرآن پاک دی آیتاں پڑھ پڑھ کے سنائیاں نے۔ دوسرے نمبر تے نبی پاک نے انہاں لوگاں دا تزکیہ کیتا ہے۔ تیسرے نمبر تے نبی پاک نے کتاب حکمت دی تعلیم دیتی ہے۔ یہ تو پتہ چل دے میری زندگی دے اندر قرآن کوئی نہیں، وہ دے نال وڈا جاہل کوئی نہیں۔ میری زندگی دے اندر وہ دے نفس دا محاسبہ کوئی نہیں، وہ دے نال وڈا جہالت دے اندر کوئی نہیں۔ میری زندگی دے اندر قرآن و حدیث دی تعلیم کوئی نہیں، وہ دے نال وڈا جاہل کوئی نہیں۔ اللہ اکبر، اگر کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام دی آمد نو مان دیو، میرے پیغمبر دی آمد دیاں خوشیاں کر دیو، نبی پاک دی ولادت باسعادت دیاں خوشیاں منا دیو، اے نبی پاک دی آمد دے مقصد نو نہیں سمجھنا چاہیدا ہے۔ میرے پیغمبر لے کے آئے نے خوشیاں تے نبی پاک علیہ السلام دی آمد تے نبی پاک دے رشتہ داراں بھی منائیاں سن۔ آئیے کہ مثال دے کے گل شروع کرنا چاہنا ہوں۔ میرے بڑے پیروں مرشد جناب محمد درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ بڑی محبت دی گل ہے، بڑے پیار دی گل میں کرنا چاہنا ہوں۔ اللہ اکبر، مولانا عبد المجید سوتروی رحمت اللہ کی تعالی سیرت رہبر کامل دے اندر اس بات کو نقل کر دے نے جو نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے نا، میرے پیغمبر علیہ السلام دی آمد مبارک نے نبی پاک دے تمام رشتہ داراں نے بڑیاں خوشیاں کیتیاں نے۔ نبی پاک دا ہر رشتہ دار راضی ہوندا پیا ہے۔ حضرت عبداللہ دی نشانی دنیا تے آ گئی ہے، سردار عبداللہ دی نشانی اس دنیا تے آئی ہے۔ اللہ اکبر، لیکن کائنات دے لوگوں خوشیاں سارے نے کیتیاں نے، لیکن مقام انہاں نوں ملے، کامیابیاں انہاں نوں ملیاں نے جنہاں میرے پیغمبر دی ذات بھی منی ہے تے میرے پیغمبر دی بات بھی منی ہے۔ ایک پاسے ہے میرے پیغمبر دا رشتہ دار ہے، میرے پیغمبر دا رشتے دے اندر چاچا لگ دے، شکل و صورت دا بھی بڑا خوبصورت ہے، میرے پیغمبر دی گل نہیں منی۔ قرآن کے اندر تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ
कल खतब फी जीदिका हबलुम मिन मसद। आप भी तबाह हो गया, ਇਹਦੀ बीवी भी तबाह हो गई, ਇਹਦਾ माल भी तबाह हो गया, ਇਹਦਾ घर भी तबाह हो गया, क्योंकि ਇਹਨੇ सिर्फ नबी पाक दी जात मन्नी है, सोने दी बात मन्नी नहीं मन्नी। जिन्ना मेरे पैगंबर दी जात नूं मन्ने, बात नूं भी मन्ने, जात दा भी एहतराम कीता है, बात दा भी एहतराम कीता है। रंग काला जे बहुत मोटे मोटे ने, गुलामी ते आजादी हासिल करने वाले, काले रंग दा पेदाले चलदा जमीन ते पैरां दा कड़ाक रब दे जन्नत दे अंदर सुनाई देंदा है। पता चलिया कलियां खुशियां नाल गल बननी नहीं बननी। ऐ कई मौलवी अल्लाह भला करे, अल्लाह उन्हें हिदायत नसीब फरमाए, अल्लाह ताला उन्हें समझ अता फरमाए। मैं क्लिप सुन रहा सा और मौलवी साहब माशाअल्लाह बड़े वजद दे अंदर आके कह रहे सन, और तुसी कहंदे हो झड़ियां ना लाओ, तुसी कहंदे हो बाजार ना सजाओ, तुसी कहंदे हो लाइटां ना लगाओ। ऐ वेखो अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर ते भंगड़ा भी साबित कर दिते। कुल बेफज़लिल्लाहि व बिज़ालिका फलयफरहू दा माना भंगड़ा ना कीता है। क्यों जी? हाय अल्लाह मेरी तौबा। जदों मिंबर मुसल्ले तो इंज दियां आवाज़ां आण लग जाण, फिर बाजारां दे अंदर ते बेहयाई होनी है ना, फिर बाजारां दे अंदर ते नबी पाक दे उम्मतियां नचना ही है ना। जदों मिंबर मुसल्ले तो आवाज इंदी आण लग जाए, कहंदे फल यफराहू दा माना भंगड़ा डालो, की करो? क्यों जी? मैनू ते दा तर्जमा इंज नहीं समझ आया, पता नहीं मौलवी साहब ने केड़ी लुगत दे नाल ओदा तर्जमा कीता है। अल्लाहु अकबर अल्लाह। मेरे भाई दीन असी सारे मने ते मने अपनी मर्जी दा, मने अपनी कुरान सारे मने ते मने अपनी मर्जी दा, अपने शौक दा, अपने आप को साबित करने वास्ते कुरान दी आयत दा गलत तर्जमा, और जो मर्जी करो कुरान दा तर्जमा ते गलत ना करो अल्लाह दा वास्ता। आइए गौर करना, हबीब करीम जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी कसम, ओ बंदा बड़ा बदबख्त है, बदनसीब है, जिन्हों नबी पाक दी आमद दी खुशी नहीं, जिन्हों नबी पाक दी वलादत दी खुशी नहीं। मैं कहना ओदे नालों मज्जां चंगियां ने, ओदे नालों गावां चंगियां ने, ओदे नालों डंगर चंगे ने, जेड़े नबी पाक दी आमद नूं नहीं मनदे, नबी पाक दी आमद दी खुशी नहीं करदे। अल्लाह ओदे डंगर बंदे ने जिहदे दिल दे अंदर नबी पाक दा प्यार कोई नहीं, नबी पाक दी मोहब्बत कोई नहीं। वो जिंदगी का दी जिंदगी है, जिस जिंदगी के अंदर मेरे पैगंबर दी मोहब्बत कोई नहीं, वो दिल का दा दिल, जिस दिल के अंदर मेरे पैगंबर दा प्यार कोई नहीं। लेकिन प्यार हो कीजिए जिवें नबी पाक दे सहाबा ने कीता है। मैं अक्सर कहता फिरना ते जगह जगह ते कहता फिरना, नबी पाक दे सारे सहाबा मेरे पैगंबर नाल प्यार करने वाले, लेकिन एक ऐसे सहाबी ने जिन्हां मेरे पैगंबर दी मोहब्बत दे अंदर अल्लाह दी कसम शहजादियां वाली जिंदगी को छड़िए, गुलामी की जिंदगी के अंदर आए ने, विकदे जनाब गुलाम बन के मदीने के अंदर पहुंच गए ने, जिन्हां दा नाम हज़रत सलमान फारसी रज़ी अल्लाह तआला, जेड़ी कुर्बानी दी है, जेड़ी हज़रत सलमान फारसी जेड़ी कुर्बानी है, जेड़ी हज़रत सलमान फारसी ने नबी पाक की मोहब्बत के अंदर ते दीन दे लिबास से ना दी है। हज़रत सलमान की जिंदगी पढ़िए, मेरे पैगंबर दा कलमा पढ़िए, नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुनिया तो जान तो बाद कई साल जिंदा रहने हज़रत सलमान ने जो हसी करने रबीउल अव्वल दे महीने दे अंदर सैयदना सलमान ने ओडी कीता। अगर सलमान शहजादियां वाली जिंदगी छोड़ के अल्लाह की कसम गरीबां वाली जिंदगी गुजार सकते ने, मेरे पैगंबर दी मोहब्बत दे अंदर मेरे झंडियां भी ते ला सकते सन, लाइटां भी ते ला सकते सन, बाजार भी ते सजा सकते सन, नहीं सजाए क्योंकि मेरे पैगंबर दा तरीका नहीं। हज़रत सलमान ने सजाया है ते अपना चेहरा सुन्नत रसूल नाल सजाया है।
حضرت سلمان نے سجائیاں نے تے اپنی آنکھاں حیا نال سجائیاں نے حضرت سلمان نے سجائے تے اپنی پیشانی نو سجدے کر کر کے رب دے سامنے سجائے اللہ اکبر حضرت سلمان نے سجائے تے اپنے کردار نو سجائے اتوں تک کر نبی پاک دی محبت دی کائنات دے لوگ محبت میں بھی کرنا وا سینہ چیر کے ویکھ میرے دل دے اندر میرے پیغمبر دا پیار کتنا ہے میں کہنا ایک پاسے ساری کائنات ہوئے ایک پاسے آمینہ دا لال ہوئے ساری کائنات مل کے میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی پر میں تے سے واسطے جگہ جگہ تے کہتا پھرنا میں ہو کے قربان اسی وار بیٹھ دل آمینہ دے لال جدو کے سانو مل کھچ کے کو سبحان اللہ ہو کے قربان اسی وار بیٹھ دل ہو کے قربان اسی وار بیٹھ دل آمینہ دے لال جدو کے سانو مل صبح شام یاد دا دیدار ملیا صبح شام یاد دا دیدار ملیا راتی راتی سونے دا پیار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راتی راتی سونے دا پیار ملیا ستے ہوئے ستے ہوئے ستے ہوئے چیر ساٹے گئے گن کھل آمینہ دلال دلوں گے سانو مل او کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دلال دلوں گے سانو مل چھٹی آنی کلمہ بلال سنتا ہاری دم رکھدا خیال سنتا چھٹی آنی کلمہ بلال سنتا ہاری دم رکھدا خیال سنتا کافران لا چھوڑی پوری پوری دل کافران لا چھوڑی پوری پوری دل آمینہ دلال جدو گے سانو مل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دلال جدو گے سانو مل اللہ کو اللہ دا قرآن کی اعلان کریے فرمایا هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین نبی پاک دے آن تو پہلا جال نہ سن ایک حدیث سناواں تے اپنی گل مکاواں مسند احمد دی روایت ہے غور کرنا ہے نبی پاک دے آن تو پہلا غلات کیویں دے سن تے اج کیویں دے نے اگر اسی نبی پاک دی آمد نو منیے تے اج غلات ہوے تے کیوں نے جنہاں چیزاں تو میرے پیغمبر نے روکے تے اسی کیوں کردے پے ہاں جڑیاں چیزاں تو نبی پاک نے منع کیتا ہے اسی انہاں تو بعد کیوں نہیں بیان دے آگے غور کرنا توجہ کرنا نبی پاک نے اس سلام دے چچے دے بیٹے سیدنا غدر تے جعفر تیار رضی اللہ عنہ کو بیان کر دے اللہ کو اللہ جانتے ہو نا جعفر کون نے حضرت علی رضی اللہ عنہ دے بھائی حضرت جعفر نے جانتے ہو حضرت جعفر کون نے دو شہید ہو گئے نا انہاں دے دوویں بازو کٹ گئے میرے پیغمبر فرماندے نے اللہ نے میرے جعفر نو جنت دے اندر بازواں دی جگہ تے دو پار دے چھڈے نے ورنہ دو پراں دے نال جعفر جنت دے روڑدا پھردا ہے حضرت جعفر رضی اللہ عنہ کو بیان کر دے نے حضرت جعفر فرماندے نے بادشاہ نجاشی دے دربار دے اندر اے نجاشی عیسائی بادشاہ ہے کہنے لگے جعفر ذرا اپنا تعارف کرانا اپنی قوم دا تعارف کرانا اپنے نبی دا تعارف کرانا تواڈے حالات کیویں دسن جدوں نبی پاک تشریف لے کر کے آئے حضرت جعفر فرماندے نے ایو کل مالک کنا قوما نغل جاہلیہ نعبد الاسنام ناکل المیتۃ ناکل الفواحش نقطع الارحام نسیع الجوار یاکل القوی من الضعیف وکنا علی
حتی باس اللہ الینا رسولا منا ناریون سبقو وصدقہو وامانتہو وابابا فتعانا الاللہ. حضرت جعفر فرماتے نے اے چنیوڑ دے رہن والے یار میں اپنی گل کراں تے میری نہ منی, میں کسے اپنے خطیب صاحب دی گل کراں تے نہ منی, میرے کسے شیخ الحدیث صاحب دی گل ہوئے تے نہ منی, میرے کسے امیر دی گل ہوئے تے نہ منی, میرے کسے ناظم دی گل ہوئے تے نہ منی. نبی پاک دے چاچے دے بیٹے دی گل مان لے, حضرت علی دے ویر دی گل مان لے, حضرت جعفر دی گل مان لے. فرماتے نے اے بادشاہ گل سن ایو گل مالک کننا قومن اغلا جاہلیہ, اسی جہالت دی زندگی گزارن والے. نبی پاک دے آن تو پہلا جہالتاں سن, سونے دے آن تو پہلا گمراہیاں سن. کیڑی گمراہی کیڑی جہالت؟ سب تو پہلی ضلالت جہالت نعبد الاصنام. اسی بتاں دی پوجا کریا کردے ساں, اسی غیر اللہ دے سامنے مکہ ٹیکیا کردے ساں, غیر اللہ دے نام دیاں نظراں لے آداں, غیر اللہ دے نام دیاں دیکھاں تے سبیلاں, غیر اللہ دے نام دے چڑھاوے. نبی پاک علیہ السلام آئے نے, میرے پیغمبر نے آ کے پیغام دیتا ہے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اکو تواڈا الہ ہے, اکو ساڈا, اکو الہ کونے, بولو کونے الہ انہوں کہندے نے جدی عبادت کیتی جائے رب تو علاوہ کسے, رب تو علاوہ کسے دی عبادت نہیں کیتی جاندی, رب تو علاوہ کسے دی عبادت کیتی جا سکتی نہیں کیتی جا سکتی. سجدہ رب دے نام دا, نظر رب دے نام دی, نیاز رب دے نام دی, دیکھ رب دے نام دی, سبیل رب دے نام دی, چڑھاوے رب دے نام دے, غیر دے نام دی عبادت. اور جیڑا کام بھی نیکی دی گردن کیتا دے اور رب دے نام دا کرنا چاہیے. کیونکہ پاوے وہابی نماز پڑھ دے, پاوے دیوبندی نماز پڑھ دے, پاوے بریلوی نماز پڑھ دے, جو تشبہ دے اندر پہندا ہے تے کہندا ہے التحیات للہ والصلوات والطیبات. اللہ میں سجدہ کر کے, اللہ میں رکوع کر کے, میں قیام کر کے, تشبہ دے اندر بیٹھ کے اللہ تیرے نال وعدہ کرنا میریاں ساریاں عبادتاں تیرے واسطے نے, میریاں ساریاں عبادتاں تیرے واسطے نے, ساریاں عبادتاں تیرے واسطے نے. اللہ کو اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر نے پہلی جہالت دا خاتمہ کیتا. رب تو علاوہ کسی اور دی عبادت ہو سکتی نہیں ہو سکتی. دوسرے نمبر تے ناقل المیتاتا, نبی پاک دے آن تو پہلا اس قوم دے اندر حلال حرام دی تمیز مک گئی سی. لوگ مردار کھا ڈایا کرتے سن, جویں ساڈے اندر حلال حرام دی تمیز مکدی جا رہی ہے. پیسے آنے چاہیے نے, بس آنے چاہیے نے, بھاویں رشوت دیاں, بھاویں دھوکے دیاں, بھاویں فراڈ دیاں, بھاویں ملاوٹ دیاں, بھاویں سودی کاروبار دیاں, بھاویں کم تول کے آن, بھاویں بہناں دا حق وراثت تباہ کے آن, بھاویں بناواں دیاں جائیداداں تے قبضہ کر کے پیسہ آنا چاہیے, جتھوں مرضی آنا چاہیے. اج دے خلاف نبی پاک بیان تو پہلا سن لوگ حلال حرام دی تمیز بھول گئے سن. میرے پیغمبر نے آ کے حلال دا پیغام دیتا ہے, حرام تو روکیے. اج تو حرام کھان تو بعد آ گئے, نبی پاک دی آمد دے مقصد نو سمجھ لیے. اج بھی اگر حرام کھاندا پے, اج بھی بھراواں دا حق کھاندا پے, اج بھی بہناں دا حق کھاندا پے, اج بھی رشوت دے پیسے کھاندا پے, اج بھی سود دے پیسے کھاندا پے,
نبی پاک دی آمد دے مقصد نو نہیں سمجھیا کہ ایک اور بڑی عجیب گل ہے اللہ اکبر اللہ کرسی تے بیٹھ کے اے بڑا جناب کوئی بھی کرسی ہوئے سرکاری کرسی تے بیٹھ کے اے دا نشہ ہی ایسا ہے اتنی دیر تک کام کوئی نہیں ہوندا جتنی دیر تک رشوت نہ دتی جائے اے جناب ساری زندگی سرکاری کرسی تے بیٹھ کے انہیں رشوت لئیے اور ریٹائر ہو گئے ہاتھ دے وچ تسبیح تے سر تے ہیں جدو سرکاری کرسی سی وہ دو ہر پٹھا کام کیتا اپنے بچیاں نو پالیا تے آرام دے نال تے ماں بھی بڑے چانل کہندی میرے پتر دی تنخواہ تے لاکھ روپیہ ہے پر مہینے دا 2-3 لاکھ روپیہ کر لینا میری بہن شوق نال نہ دسیا کر ڈوب مرن دا مقام ہے تیرے پتر نے لاکھ حلال دے اندر 2 لاکھ حرام ملا لے ہیں تے اگاں نسلاں دے اندر منتقل ہو رہے ہیں اے حرام بولو گل پڑی لگی میرے خیال کوڑی لگی گل ناقابل برداشت ہے اللہ اکبر اللہ نبی پاک دا امتی ہے تے اسے رشوت دے پیسے نال جھڑیاں لاندا پیا بازار سجاندا پیا کیسی محبت ہے ہائے ہائے تو جو کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے برادر میرے محترم سمجھیے نبی پاک دے آمد دے مقصد نو میرے پیغمبر دی آمد دے مقصد نو سمجھیے اپنے کردار نو نکھاریے اپنے کردار دے اندر میرے پیغمبر دی آمد دا مقصد لے کے آئیے نبی پاک دے صحابی فرماتے ہیں نعت لفوا آگے سے سونے دے آن تو پہلا بے گیائی بڑی عام سی بے گیائی بڑی عام سی اللہ کو اکبر اللہ نبی پاک نے آکے بے گیائی دا خاتمہ کیتا ہے حیا دا پیغام دیتا ہے آج بھی بے گیائی عام ہے آج بھی بے گیائی عام ہے یار ایک وقت سی ایک باقاعدہ طور تے ایک جگہ مخصوص کی جاندی سی اوتھے کنجر تے کنجریاں بنائیاں جاندیاں سن چند مخصوص نوجوان اوتھے جا کے تھیٹر ویکھیا کر دے او کنجر خانہ ویکھیا کر دے تے جڑا نوجوان اس تھیٹر دے اندر جاندا سی لوگ کہندے سن فلاں دا بچہ خراب ہو گیا اوتھے تھیٹر ویکھدا کنجریاں جا کے ویکھدے تے ہن اتنی کو بے حیائی عام ہو گئی ہے مسلمان دی بیٹی ہے تے آپ ہی ویڈیو بڑا بڑا کے ٹک ٹاک تے بے حیائی دیاں ٹک ٹاک دیاں ویڈیو سٹی جا رہی ہے اوے تے کی مننے نبی پاک دی آمد نو جنے اپنی بیٹی نو نیلام کر دتا ہے جنے اپنی عزت نو نیلام کر دتا ہے اے مسلمان دی بیٹی آپ ہی 50-60 لاکھ 50-60 ہزار دا موبائل لے کے دے دیتا ہے تے ویڈیو بڑا بڑا کے یوٹیوب تے مسلماناں دی عزت دا تماشا لگاندی پئی ہے اپنے باپ دی عزت دا جنازہ نکالدی پئی ہے میرے پیغمبر تے حیا دا پیغام لے کے آئے نے اونے کی منیے نبی پاک دی آمد نو جنے بے حیائیاں کیتیاں نے اللہ کو اکبر اللہ نے کائنات دے لوگ جویں اسی بے حیا ہو گیا جویں قوم بے حیا ہو گئی ہے ساڈے حکمران بھی بے غیرت ہو گئے نے حکمران بھی بے حیا ہو گئے نے اے دیکھیا کہ ٹرانسجنڈر جڑا بل پاس ہوئے او دے اندر کچھ چیزاں مثبت بھی نے تے کچھ چیزاں بے حیائی دے دروازے نے اللہ کو اکبر اللہ تے علماء بولے نے سے جناب بل دے خلاف ڈاکٹر بھی چپ کر کے بیٹھے نے وکیل بھی چپ کر کے بیٹھے نے پروفیسر بھی چپ کر کے بیٹھے نے جج بھی چپ کر کے بیٹھے نے کیا کلا مولوی نبی پاک دا کلمہ پڑھے ڈاکٹر نبی پاک دا کلمہ نہیں پڑھیا وکیل نبی پاک دا کلمہ نہیں پڑھیا پروفیسر نبی پاک دا کلمہ نہیں پڑھیا جج نبی پاک دا کلمہ نہیں پڑھیا اور تواڈیاں تنخواہاں دا مسئلہ ہوئے تے ہسپتال دے اندر کام کرنا چھڑ دے جے تواڈیاں تنخواہاں دا مسئلہ ہوئے تے جناب عدالتاں بند کر دے جے عدالتاں نہیں لگن گیاں جنی دیر تک ساڈے فیصلے نہیں مننے جان گے اسلام مخالف بل پاس کیتے جان تے تسی ٹس تو مت نہ ہو تے پھر بھی نبی پاک دے امتی کہلاؤ پھر بھی نبی پاک نو اپڑیا نبی پاک دے اپنے آپ کو عاشق کہلاؤ سوچنا ضرور ہے طالب علم دی گل تے میرے بھائی اگر نبی پاک دی آمد نو مننا ہے پھر بے حیائی تو بچنا پینا ہے اپنے معاشرے نو بے حیائی تو بچانا پینا ہے یار کڈے افسوس دی گل ہے میرے پیغمبر تے حیا دا پیغام لے کے آئے نے نبی پاک دی جشن عید میلاد النبی دا نام لے کے نوجوان بیٹیاں اوتھے جشن عید میلاد النبی دا بورڈ لگے
اٹھ نوجوان بچی نچتی پئی ہے اللہ اکبر نانا میرے بھائی میرے پیغمبر دے حیات دا پیغام لے کے آئے نے میرے پیغمبر دے غیرت دا پیغام لے کے آئے نے قرآن کہتا ہے والا تقرب الفواحش ما ظهر منها وما بطن فرمایا کائنات دے لوگ بے حیائی دے نیڑے نہیں جانا بے حیائی دے قریب نہیں جانا حضرت جعفر فرماتے نے چوتھا کام جڑا ساڈی قوم دے اندر نقطہ ساڈے معاشرے دے اندر ساڈی قوم دے اندر رشتیاں دی پہچان بھول گئی سی رشتیاں اے تواڈے چنیوڑ دا واقعہ جے 2-3 مہینے پہلے دا پوتے نے اپنی دادی نو قتل کیتا ہے کس وجہ تو کہ پوتا اپنی دادی کول زیور لینا چاہندا سی یہ تواڈے شہر دی مثال دتی ہے رشتیاں دی پہچان اج بھی مک گئی ہے تے اودوں بھی مک گئی سی اج بیٹا باپ نو قتل پیا کردا ہے اج بھرا نو قتل کردا پیا ہے صرف اینا سونے چاندی دی خاطر اے زیورات دی خاطر اور کی سمجھے نبی پاک دی آمد نو تے تینوں اپنی ماں والے رشتے کا خیال نہیں آیا تینوں اپنے باپ والے رشتے کا خیال نہیں آیا تینوں دنیاوی رشتیاں دی قدر نہیں ہوئی تینوں دنیاوی رشتیاں دی قدر نہیں ہوئی کی سمجھے میرے پیغمبر دی آمد نو میرے پیغمبر نے دیا کے پیغام دیتا سی یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام اللہ نے سونے دے سینے تے قرآن نازل کر کے دسیا فرمایا انہاں رشتیاں دی قدر کرنی جے انہاں رشتیاں دا خیال کرنا یار میں کیویں تینوں نبی پاک دا محب من لواں میں تینوں کیویں نبی پاک دا عاشق من لواں میں تینوں کیویں نبی پاک دے منن والا من لواں باہر تو بازار دے اندر دروازے تے نبی پاک دی آمد دیاں خوشی دیاں لائٹاں تے جھنڈیاں لگائیاں نے تے اندر تیری تکلیف دی وجہ کر کے تیری ماں روندی نظر آندی ہے دروازے تے کہ نبی پاک دی آمد دی لائٹاں نے تے دروازے دے اندر ماں اس پتر دے دکھ تو روندی پئی ہے اندر باپ اس پتر دے دکھ تو روندا پیا ہے اندر بہن اس بھرا دے دکھ تو روندی پئی ہے اندر بھائی اس بھرا دے دکھ تو روندے پئے نے کیسے نان صافی دی گل ہے نام نبی پاک دی محبت دا تے مرضی اپنی محبت بس اتنی جے لائٹاں نہ ہوندیاں تے کیویں محبت اظہار کردا تے چھڑیاں نہ ہوندیاں تے کیویں محبت اظہار کردا محبت اظہار کرن دا طریقہ تے اے وہی سی تیرے عمل دے اندر نبی پاک دی محبت نظر آندی تو رشتیاں دی قدر کردا اوے اس نبی دا کلمہ پڑھے اس نبی دا کلمہ پڑھے جن نے دشمن رشتہ داراں دی بھی قدر کیتی ہے اللہ اکبر یاد نا حضرت ثمامہ بن سال دا واقعہ بڑا مشہور ہے جدوں کلمہ پڑھ کے مسلمان ہوئے نا تے مکے والیاں دی گندم بند کر دیتی ہے مکے والیاں دا اناج بند کر دیتے مکے کے اندر قید پہ گئے تے میرے پیغمبر تک خبراں پہنچیاں نے رحمت کائنات نو پتہ چلیا کہ نبی پاک دے ددیالی رشتہ دار گندم دی وجہ کر کے پریشان نے اناج دی وجہ کر کے پریشان نے میرے پیغمبر نے فوراً اپنے صحابی حضرت ثمامہ بن سال وال رکا لکھوایا خط لکھوایا تے فرمائے اور ثمامہ کوئی گل نہیں پاویں کافر میں ہے تے محمد داد کے نے ہے تے نبی پاک دے رشتہ دار نے انہاں دی گندم جاری کر دے یار نبی پاک نے تے اپنے دشمن رشتہ داراں دا بھی خیال کیتا ہے تے تو اپنے سکے باپ دا خیال نہیں کردا اونے نبی پاک دی آمد نو کی منیا جنہیں اپنے باپ دی قدر نہیں کیتی بولو اونے منے جنہیں اپنی ماں دا یا نہیں کیتا اونے نبی پاک دی آمد نو کی منے جڑا بہناں دا حق کھا گیا دھیاں دا حق کھا گیا نے نبی پاک دی آمد نو کی منے اللہ اکبر اللہ دی قسم کے پوائنٹ دے کے گھنٹہ گفتگو ہو سکتی
لیکن میں سمیٹنا چاہنا گل تو جو کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے نبی پاک دے آن تو پہلا گلا تین دے سن یا قل القوی من نصیب الجواد اساں گوانڈیاں نو تنگ کریا کر دے ساں گوانڈیاں نو نبی پاک دے آن تو پہلا یہ بھی ایک جہالت سی لوگ گوانڈیاں نو پریشان کر دے سن اسی تے نہیں کر دے ہیں کیوں بھئی اسی تے نہیں کر دے ساڈے تو ساڈے گوانڈی جنہیں تنگ نے نا رات نو بھی ہاتھ چوک کے دعا کر دے اللہ سونے ایڈا پیڑا گوانڈی کسی نو نہ دے ایڈا برا گوانڈی اللہ دی قسم ہے کئی بھینا جمعے والے دے رکا لے کے بھیج دیں یعنی کاری صاحب دعا کر دیو سانو اللہ گوانڈی چنگے دے دے تے ساڈے گوانڈیاں نو جڑے پیڑے نو مگروں لا دے ایڈے ایڈے تنگ لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کولے جبریل امین اے پڑوسیاں دے بارے انی کو باری آئے سن انج لگدا سی کہ گوانڈیاں دا جویں وراثت دے رب حصہ ہی نہ پا چھڑے اتنا حق جے پڑوسیاں دا اور یاد ہے بڑی مشہور حدیث ہے ایک بی بی دا نبی پاک دے سامنے ذکر کیتا گیا سونیا وہ روزے بڑے رکھ دیے نمازاں بڑیاں پڑھ دیے نوافل بڑے پڑھ دیے بڑیاں نیکیاں کر دی لیکن او دے ہتھوں دے گوانڈی بڑے تنگ نے آپ نے فرمایا ہیا فی النار او دا ٹھکانہ تے ایک اور عورت دا ذکر کیتا گیا سونیا فرضی نمازاں فرضی روزے کو زیادہ نوافل بھی کوئی نہیں بس فرضی کام کر دیے لیکن گوانڈیاں نو تنگ نہیں کر دی لیکن پڑوسیاں نو آپ نے فرمایا ہیا فی الجنہ ہیا فی الجنہ وہ عورت جنتی ہے یہ مطلب ہے پڑوسیاں دا خیال رکھنا چاہیے تنگ نہیں کرنا چاہیے ساڈا یہ حال ہے کوئی ماڑا بندہ نا غریب بندہ تھوڑا جا چوک کے مکان بنا لے نا تے نال دا تگڑا ہے تے او 4-5 فٹ چوک کے مکان بناتا ہے تاکہ میرے پیران دے تھلے رہے اے میرے پیران دے تھلے رہے میرا گوانڈی نہیں میرے بھائی اسلام دی تعلیمات نہیں آئیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سے آبی حضرت جعفر فرماتے رہے اور بادشاہ باؤ ساڑھے اندر ایک اور جغالت یا کل القوی من الضعیف ساڑھا طاقتور کمزور تے ظلم کریا کردا سی طاقتور کمزور تے ظلم کریا کرتا سی جمیں آج ساڑھے معاشرے اندر ظلم ہوندا پہ آئے جی چودری دا منڈا کو غلط کام کر لے کوئی گالی چودری آندہ بچے جی ماڑا بچہ کوئی کسے ماڑے کاندہ بچہ کو غلطی کر لے جی سارے محلے والے سارے پنڈ والے سارے شہر والے اے جناب سر تے باواں تے نو پھانسی لا دیو انو ٹانگ دیو اللہ اکبر ماڑے آواز تے ہور قانون ہے تگڑے آواز تے ہور قانون ہے تگڑا قتل کر دے تے پیسے دے کے چھوٹ جاؤں دے ماڑے کوڑ غلطی ہو جاتے پھائے لگ جاؤں دے یا قول القوی من الضعیف نبی پاک علیہ السلام دے سے حبی فرماتے نے نبی پاک دے آن تو پہلا اے جڑا مسئلہ سی طاقتور کمزوراں نو روح دے دے سن میرے پیغمبر نے طاقتوراں دے ہتھاں نو روکیے اے ماڑیاں دے مان ودائے نے میرے پیغمبر نے غریباں دے مان ودائے نے یا جنہاں جنہوں فتح مکایا بیت اللہ دے مطاب دے اندر بڑے بڑے سردار بیٹھے نے نبی پاک فرماندے نے بلال چڑھ جا بیت اللہ دی چھت دے تے اللہ دی توحید دا ترانہ پڑھ دے اج لوگاں نوں پتہ چل جائے اللہ دی نظر دے اندر اے دولت تے مال دی اہمیت نہیں برادریاں دی اہمیت نہیں ان اکرمکم عند اللہ یتقاکم اللہ دے عزت والا ہو گئی ہے جڑا اللہ دے کولوں ڈر دے میرے پیغمبر نے ماڑے دے مان ودائے اے حبشو آئی شان تکلم او سبحان اللہ حبشو آئی شان تکلم دولے آنی ایمان تکلم کعبے ہوتے اذان تکلم آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر تور توانے خور
چلدا سی او زمین دے اُتے جنتاں دے وچ شور پیا اور کاڑے رنگ دا جمال تک آئے کاڑے رنگ دا جمال تک آئے عرش دا ایک لال تک آئے کاڑے رنگ دا جمال تک آئے عرش دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر دورتا گانے خور پیا چلتا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا اور نبی پاک دے صحابی نے اپنی قوم دیاں جہالتاں بیان کیتیاں تے فرماندے نے فَكُنَّا عَلَىٰ ذَلِكَ حَتَّىٰ بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا ان کلام دے اندر اللہ نے اپنا رسول بھیجا ہن غور کریا تے گل مک گئی 3-4 منٹ دے اندر میں گل مکا دینا چاہنا ادھر نبی پاک دے صحابی نے پہلے اپنی قوم دیاں جہالتاں بیان کیتیاں نے تے بعد دے اندر میرے محمد دیاں صفتاں بیان کیتیاں نے صلی اللہ علیہ وسلم جڑیاں قوم دے اندر جہالتاں سن تے میرے پیغمبر دیاں ایسی قوم دے اندر ایڈیاں سونیاں صفتاں بیان کیتیاں جنوں اللہ نے امی قوم آتی ہے اس قوم دے اندر میرے پیغمبر دیاں صفتاں حضرت جعفر فرماتے نے ساڈے اندر وہ رسول آئے نے نعرف نسبہ و صدقہ و امانتہ و عفافہ ساڈے اندر وہ رسول آئے نے بدا نسب بڑا اونچا ہے بدا خاندان بڑا اونچا ہے اللہ اکبر جدا خاندان ایڈا اونچا ہے کڈا اونچا ہے بھائی حافظ اوزا بار بار کرو فرما رہے سن اے ضرور سنایا تے سنا جائے جی نسب دی گل کراں تے اللہ بڑا گھنٹہ لگ جانے بس نہ جملیاں دے اندر گل سنانا چاہنا اے مائی آمنہ تاج لالے ساری دنیا جڑی گل حضرت جعفر دے عیسائی بادشاہ دے دربار دے اندر کی دا ترجمہ کردا پیا نعرف نسبہ مائی آمنہ تاج لالے ساری دنیا جو بے مثال اما آمنہ تاج لالے ساری دنیا جو بے مثال گل مقدرہ دی کی سنا آکے گلی ماں میں واری جاواں سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا جو بے مثال اور صدیق مردی کیا بات ہے صدیق مردی کیا بات ہے جنہوں ملیا سونے دا ساتھ ستے اجوی ستے اجوی ستے اجوی آقا دے نالے صدیق عمر دی کیا بات ملیا جنہوں سونے دا ساتھ ستے اجوی سونے دے نالے ساری دنیا جو بے مثال ایڈے اچھے نسب والا میرا پیغمبر ساڈا مدنی پیر لسانی ہے مائیا من دا دل جانی ہے جڑا انگلا چشم چلا جاوے پتہ نے رونا نو کلمہ پڑا جاوے ساڈا مدنی پیر لسانی ہے مائیا من دا دل جانی ہے جڑا انگلا چشم چلا جاوے
नाल पत्थरां नूं कलमा पढ़ा जावे अक नाल इशारे दे चन तोड़ विखाया अक नाल इशारे दे चन तोड़ विखाया मुद्दतां दियां दुश्मनां नूं भाई भाई बनाया मुद्दतां दियां दुश्मनां नूं भाई भाई बनाया छट मतनी पीर लसानी माइया मिलदा दिल जानी जेड़ा उंगलां च चश्मे चला जावे अल्लाह ने पत्थरां नूं कलमे बढ़ा जावे अगला जोड़ा बड़ा कमाल ने जरा खुल के मोहब्बत अदार करया दे सिख मक्के मदीने दी हर वेले रहंदी मेरी रो मैनू बस ए कोई कहती सिख मक्के मदीने दी हर वेले रहंदी मेरी रो मैनू बस ए कोई कहती मक्के ते मदीने दा रब्बा मक्के ते मदीने दा बाजार लिखा मैनू ख्वाब च आका दा दीदार करा मैनू ख्वाब च आका दा दीदार करा मैनू साडा मतनी पीर लसानी माइया मिलदा दिल जानी जेड़ा उंगलां च चश्मे चला जावे अल्लाह ने रोणन कलमा पढ़ा जावे नारी बोला साहब हज़रत जाबिर फरमाते ने ओ नबी साडे अंदर आए जिहदा खानदान बड़ा ऊंचाई गल मुकाइए सोना लाले गली मांदा सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा मक्के दा यतीम आया बन के गम खारे यतीम आंदा खिंच के गो सुभान अल्लाह सोने प्यारे तुम्हें चौके बुलंद आवाज़ को सुभान अल्लाह सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा मक्के दा यतीम आया बन के गम खारे यतीम आंदा सोना लाले गली मांदा मिठड़ी बोली मुश्क पसीना सोने के रुख सारे खत्म नबूवत वाली रब ने सर पे रखी दसितारे फल को तेरा भी सतिया आ जा ओए मेरे करीमांदा सोना लाले गली मांदा प्यारा ला पढ़ो रे कर मिल के सोना लाले प्यारा लाले गली मांदा सारे मिल के पढ़ के बता दो सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा सोना लाले गली मांदा हाथियां दुल्ला नशरा सीना सोनी पाक पेशानी तक के मुकड़ा सोने नबी दा होई दुनिया दीवानी जिसने नाम अंदर वकरा जिसे जोड़े तो मांदा सोना लाले गली मांदा हज़रत जाबिर फरमाते ने साडे वालो रसूल आया नारी मुनासाबा अल्लाह दी कसम है लफ्ज़ नासाबा जड़े मैं इहदे ते गल करां ते 3-4 घंटे लग जाने ने नबी पाक दे चाचे दे बेटे फरमाते ने नबी बड़े उच्चे खानदान वाला ते ओदे सिदक नूं भी असीं जानने आ ओदियां मानतां नूं भी असीं जानने आ ओदी जिंदगी
پاک نو ہی اسی جاننے ہاں اس سونے نے آ کے ایڈا پاک کردار پیش کرن دے بعد فرمایا فتانا الاللہ نبی پاک نے آ کے سانو رب وال بلائے تے کلا رب وال نہیں بلایا لنوحدہ ونعبدہ اللہ دی توحید دی دعوت دیتی ہے تے رب دی عبادت دی دعوت دیتی ہے اللہ تو علاوہ معبود کوئی نہیں تے رب تو علاوہ کسی دی عبادت بھی رب تو علاوہ حاجت روا مشکل کشا بھی کوئی نہیں تے اللہ تو علاوہ کسی دے نام دا سجدہ بھی کوئی نہیں. یہ دعوت سی میرے پیغمبر دی آمد دا مقصد سی. ایک حدیث سنائیے وہ دی تھوڑی جی تشریح سنائیے. امید ہے انشاءاللہ کو گل تواڈے سمجھ بھی آئی ہونی. آئیے ماشاءاللہ آج دا سبق یاد رہے گا. نبی پاک نے غیر اللہ دی عبادت تو منع کیتا ہے, حرام تو منع کیتا ہے. نبی پاک نے بے حیائی تو روکے ہے. میرے پیغمبر نے صلہ رحمی دا پیغام دیتا ہے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے پڑوسیاں دے حقوق بیان کیتے نے. میرے پیغمبر نے کمزوراں دے ماڑیاں دے مان ودائے نے, طاقتوراں دے ہتھاں نو روکے ہے. آئیے کم از کم اج دیاں 6 باتاں تے یاد کرو. اللہ تو علاوہ کسی دی عبادت کرنی, حرام کھانا, بے حیائی دے نیڑے جانا, رشتہ داری توڑنی, 5ویں نمبر تے گوانڈیاں نو تنگ کرنا, 6ویں نمبر تے کمزور تے ظلم کرنا. بس 4 گلاں یاد ہو گئی اج دے بیان کرن دا. انشاءاللہ فائدہ ہو گیا. اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. اج دا پروگرام مکہ CD سینٹر YouTube چینل تے تانوں تقریراں مل جان گیاں علماء کرام دیاں. اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے. ساڈے بھائی مولانا عبدالرزاق نثار صاحب بھی تشریف لے آئے, خطیب مرکزی مسجد. اللہ تعالیٰ انہاں دی زندگی کے اندر برکت عطا فرمائے. 20 اکتوبر بعد نماز عشاء مصباح العلوم محلہ توحید آباد عمر روڈ دے اندر حضرت مولانا آصف نذیر محمدی صاحب اور مولانا عتیق الرحمان قصوری صاحب خطاب فرمان گے. احباب ضرور شرکت کرنا.